نبی آئے ولی آئے جہاں تے جڑا تابش آیا ہے وہ ولی نبی سلوات میرے گرشد دیدار تے بلند آواز مگر اللہ
صلی علی محمد و آل محمد. شیر مراد پاک نے زور فرمایا اج رات تارا لاسی زہرہ زہرہ جس بوئے تے لاسی اس بوئے چ زہرا جاسی. شیر مراد چندی بن گئی شیر ملازم ودیا ہویا
Yeah.